پیغام دینا چاہتے ہو، میرے پیغمبر دی تعلیم تے تبلیغ دا مذاق اڑانا چاہتے ہو، حالہ نبی پاک نے فرمایا ما من مولود یولد الا علی الفطرہ، ہر پیدا ہونے والا بچہ اسلام دی فطرت تے پیدا ہوندے۔ اللہ کتھے بہ کے پتہ نہیں کیڑی سوچ کم کر دیئے۔ انشاءاللہ ثم انشاءاللہ میں اپنے قائدین دی موجودگی کے اندر علل اعلان ڈنڈکے دی چوٹ دبانگے توہل کہنا چاہوں گا، ختم نبوت دا مسئلہ ہوئے گا، کوئی کمپرومائز نہیں، نموز سے صحابہ دا مسئلہ ہوئے گا، کوئی کمپرومائز نہیں، اسلام دی گل ہوئے گی، کوئی کمپرومائز نہیں، پاکستان دی گل ہوئے گی، کوئی کمپرومائز نہیں۔ ساڈا اعلان ہے، ساڈا پیغام ہے، ختم نبوت زندہ باد، نموز صحابہ زندہ باد، اسلام زندہ باد، پاکستان زندہ باد۔ اب آپ کے سامنے میں خطاب کے لیے دعوت دیتا ہوں حضرت مولانا احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو بد کے سونا میرے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں
میری زبان تے سونے دا نام ہے تے گج کے درود پاک پڑھنے خدا تے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد صلی اللہ علیہ وسلم میرے محمد میرے محمد میرے محمد تو بد کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں سوال پوچھیا اما غلیمہ کو سون تو ود کے سونا ڈھیر ہو سی جواب ملیا سونے ورگا جواب ملیا سونے ورگا کسی نے جمیا باڑ کوئی نہیں سونے محمد تو ود کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں ایک باری سارے میں نال مل کے پڑھئے میرے محمد تو ود کے سونا کسی دا حسن و سارے بولو جڑی لیٹ ہوئی ہے کٹ لئیے ذرا سونے محمد تو ود کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں کنجوسی نہیں محبت ادار کرو سونے محمد تو ود کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں کہ سونے محمد تو ود کے سونا کسی دا حسن و جمال کوئی نہیں خدیجہ پیاری گفصہ پیاری علی پیارے حسین پیارے خدیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسین پیارے میرے نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں سونے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہزار یوسف دے حسن عاشق کروڑ عیسیٰ دے منن والے ہزار یوسف دے حسن عاشق کروڑ عیسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں سونے محمد مونجنی پیدا گج کے کو سبحان اللہ جڑے بلالی بیٹھے دا محبت سینے دا زور لا کے صدا ہاتھ چوکے کو سبحان اللہ میرے نبی دے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں سونے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں پاویں کاری تے پاویں پیرے پاویں دشمن تے پاویں ویرے پاویں کاری تے پاویں پیرے پاویں دشمن تے پاویں ویرے پاویں دشمن تے پاویں ویرے آقا دی سنت تو جو ہٹ کے کھاوے سونے دی سنت تو ہٹ کے کھاوے اس دا کھانا حلال کوئی نہیں سونے دی سنت آقا دی سنت تو ہٹ کے کھاوے اس دا کھانا
اس دا کھانا حلال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و شامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو آج اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اس مسجد دے امام خطیب منتظمین معاونین احباب جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کافشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے تو قبل علماء کرام خطابات فرما چکے حضرت حکیم سعید احمد سعید صاحب حافظہ اللہ میرے تو قبل خطاب فرما رہے سن اسٹیج دی زینت علماء کرام اور برادر محترم بھائی محمد یاسر بٹ صاحب حافظہ اللہ اللہ تعالیٰ تسا احباب دا آنا علماء کرام دا بیان کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قرآن پاک دی ایک آیا مبارکہ تسا احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی میرے ذمے نہایت ہی حساس اور اہم عنوان لگایا گیا موجودہ دور دے اندر حالیہ دنوں دے اندر کچھ واقعات ہوئے جی وجہ کر کے پاکستان دے الیکٹرونک میڈیا پرنٹ میڈیا سوشل میڈیا تے ایک بات نے زور پکڑیا کہ جی فلاں مقام تے پاکستان دی بیٹی دے نال انج ہو گیا فلاں مقام تے پاکستان دی بیٹی نال انج ہو گیا فلاں مقام تے پاکستان دی بیٹی دی عزت اس طرح رسوا ہو گئی آخر کیا وجہ ہے پاکستان اسلامی ملک ہے اور اسلامی ملک دے اندر مسلمان بیٹی دی عزت محفوظ نہیں وجہ کیا ہے اسلام دے اندر عورت دا مقام کی ہے مسلمانہ دا ملک ہے مسلمان ملک دے اندر مسلمان تی بہن دی عزت محفوظ نہیں وجہ کیا ہے حرات دو باتاں نے جڑی اسلام دی بیٹی ہے وہ کل بھی محفوظ سی اج بھی محفوظ ہے کو بے شک جڑی پاکستان دی بیٹی سی وہ کل بھی محفوظ سی اج بھی محفوظ ہے جن نے اسلام نو اسلام نہیں سمجھیا پاکستان دی عزت نو سمجھیا نہیں اور پاکستان تے اسلام دی بیٹی ہو سکتی نہیں ہو سکتی اسلام دی بیٹی پاکستان دی بیٹی با حیا با کردار پردے والی چادر والی حجاب والی نقاب والی اسلام دی بیٹی ہے پاکستان دی بیٹی ہے دعا کرو اللہ ساڑیاں بہناں بیٹیاں نو اسلام دے عین مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ قائدین جماعت شیر دل قائد حضرت قاری محمد حنیف بھٹی صاحب حافظہ اللہ اہلاً سہلاً مرحبا اللہ تعالیٰ حضرت بھٹی صاحب نو صحت کامل عاجلہ نصیب فرمائے حافظ ابو بکر جمیل صاحب مولانا عبداللہ اسد صاحب اور دیگر احباب تشریف لے کے آئے اہلاً سہلاً مرحبا جی آیا نو خوش آمدید آئیے حضرات انشاءاللہ میرے بعد میری تقریر دوران انشاءاللہ علماء سارے آ جانے نے تے میرے خیال دے اندر میں ایویں تانوں تمہید سنا کے تے بات مکا دینی توجہ ہے تہاڈی
موضوع بڑا حساس ہے تو سنو گے نا انشاءاللہ۔ اللہ اسلام نے عورت نو بڑا مقام دیتے، اتنا مقام ہے اسلام دی نظر دے اندر عورت مائے تیرے قدمہ دے نیچے اللہ نے جنت رکھ چھڑی ہے۔ عورت بہنے تے بھائیاں واسطے غیرت دی علامت ہے، عورت بیٹی ہے تے باعث رحمت ہے، عورت بیوی ہے تے باعث راحت ہے۔ اسلام نے عورت کو مقام دیتا ہے لیکن عورت نے اپنا مقام سمجھیا نہیں سمجھیا۔ کیا مقام ہے اسلام دی نظر دے اندر؟ اور اسلام دے پیغام تو پہلا عورت دی حالت کیا سی اللہ دا قرآن بیان کر رہا ہے، توجہ کرنا۔ حبیب بریا جناب محمد صلی اللہ، باقی آواز ٹھیک ہے، آواز دے اندر کٹن ہے، ختم کرو، کٹن والا والیوم کھول دو۔ حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ فرمایا تاکہ کسی احسان کیتا مومنہ تے اپنا رسول بھیج کر کے میرے پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے، رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ، فرمایا ساڈا رسول آئے تواڈے وچوں آئے، اللہ دے قرآن دی آیتاں پڑھ کے سنان واسطے آئے، کتاب حکمت دی تعلیم دین واسطے آئے، لوگاں دا تزکیہ کرن واسطے آئے۔ میرے پیغمبر دے آن تو پہلا جہالتیں جہالتاں، گمراہیاں گمراہیاں، جتے شرک عروج تے سی، جتے زنا تے بدکاریاں عروج تے سن، جتے بے گایاں تے برائیاں عروج تے سن، اوتے عورت ذلت تے رسوائی دی زندگی بسر کرنی سی۔ جم دی بیٹی نو جناب کڑا کھود کر کے دفنا دیتا جاندہ سی، قرآن نے بیان کیتا، فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ کی اللہ فرمان دے وَإِذَا بُشِّرَ أَحَدُكُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ ماشاءاللہ ذیل ناظم حضرت قاری ارشد صاحب تشریف لے آئے، زیارت کرو، توجہ میرے وال کرو، دھیان کرے آجے۔ نبی پاک علیہ السلام نے آ کر کے اس دور دے اندر عورت دا مقام بیان کیتا، عورت دا شان بیان کیتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ علیہ السلام دے کوڑ ایک صحابی آئے، آکے کندرے سونیا میں جہاد تے جانا چاہنا ماں، رحمت کائنات فرماندے نے تیری ماں زندے، ایک حدیث کے اندر آندہ ہے کیا تیرے ماں باپ زندہ نے؟ صحابی کے اندر جی سونیا، آپ فرماندے نے جا اپنے ماں دے قدمانو چمڑ جا، اللہ نے تیری ماں دے قدمان دے تھلے جنت رکھ چھٹی ہے۔ اسلام نے عورت نو مقام دیتا، عورت مائیں تیرے قدمان دے تھلے جنت ہے۔ اللہ میرے پیغمبر نے فرمایا منال جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ آنا وقم وزم اصابیا۔ نبی پاک فرماندے نے جس بندے نو اللہ نے دو بیٹیاں عطا کی دیاں، اے بیٹیاں دی تربیت پرورش کر دے، جوان ہو جاندیاں نے، چنگا رشتہ وے کر کے نکاح کر دیں دے، کل قیامت دا دن ہوئے گا، بیٹی دی عزت کرن والا بندہ اللہ انہوں جنت بھی دے گا تے جنت جندر سونے محمد دا ساتھ بھی عطا کرے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر نے عورت دا مقام بیان کیتا، فتح مکہ دے موقع تے میرے پیغمبر سجیدہ ام خانی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دی بیگن انہ دے گھر دے اندر تشریف لے کے گئے، اللہ کو اکبر اللہ تینہ دے گھر دے اندر دو ایسے مجرم جنہ واسطے نبی پاک نے قتل دے ورانٹ جاری کیتے نے، حضرت
जम्मिया नहीं कहन लगियां सोनिया मैं इन्हां अपनी पनाह दी है। मेरे पैगंबर फरमाते ने भैणे जिन्होंने तू पनाह दी उन्होंने मुहम्मद ने भी पनाह दी सल्लल्लाहु अलैहि वसल्लम। औरत मां होए ते फिर भी मुकाम है, औरत बेटी होए ते फिर भी मुकाम है, औरत बैगन होए ते फिर भी मुकाम है, औरत बीवी होए ते फिर भी मुकाम है। अल्लाह अकबर। नबी पाक ने सलातो सलाम दे सीना पाक ने अल्लाह ताला ने कुरान पाक नाज़िल फरमाया वाला कुन्ना मिसलुल्लदी अलैहिन्ना बिल मारूफ। फरमाया औरत ते मर्द दे हुकूक बराबर ने। ऐत बीवी दा मुकाम बयान कर दी पई है, ऐ औरत बीवी दे हक बयान कर दी पई है। मैं डिटेल दे अंदर नहीं जाना चाहता, मां दा मुकाम बयान करा कुरान दी आयतां दसदियां पईयां ने। बेटी दा मुकाम बयान करा कुरान दी आयतां ते नबी पाक दियां हदीसां दसदियां पईयां ने। मैं बैगन दा मुकाम बयान करा मेरे पैगंबर दी सीरत दे मुकाम ते किरदार दसदा पे। मैं बीवी दा हक ते हुकूक बयान करा कुरान ते नबी पाक दी शरीयत बयान कर दी पई है। लेकिन मैं औरत दा मुकाम बयान करना चाहना वा मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ादा मोहतरमा सज्जिदा उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा एक दिन मेरे पैगंबर दी खिदमत दे अंदर हाज़िर होइयां। कहंदियां ने सोनिया औरतां इकट्ठियां हो के आईयां ने। कहंदियां ने जदों कुरान उतर दे मर्दां दे बारे उतर दे औरत दे बारे कदी कुरान नाज़िल नहीं होया। मेरे पैगंबर ने तक खामोश ने। आसमान वाले रब ने आसमाना तो कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने इन्नल मुस्लिमीना वल मुस्लिमात वल मुमिनीना वल मुमिनात वल कानितीना वल कानितात वस्सादिकीना वस्सादिकात वस्साबिरीना वस्साबिरात वल खाशिईना वल खाशियात वल मुतसद्दिकीना वल मुतसद्दिकात वस्साइमीना वस्साइमात वल हाफिजीना फुरूजहुम वल हाफिजात वज़्ज़ाकिरीन अल्लाह कसीरम वज़्ज़ाकिरात अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतम व अजरन अज़ीमा। कुरान उतरिया औरतां दी शान दे अंदर अल्लाह फरमांदे ने बेशक मुसलमान मर्द मुसलमान औरतां मोमन मर्द मोमना औरतां फर्मा बरदार मर्द फर्मा बरदार औरतां सच बोलण वाले मर्द सच बोलण वाली औरतां सबर करन वाले मर्द सबर करन वाली औरतां रब कोलों डरन वाले मर्द रब कोलों डरन वाली औरतां अल्लाह दे रस्ते दे अंदर खर्च करन वाले मर्द अल्लाह दे रस्ते दे अंदर खर्च करन वाली औरतां रब दा जिक्र करन वाले मर्द रब दा जिक्र करन वाली औरतां रब कोलों डरन वाले मर्द रब कोलों डरन वाली औरतां अल्लाह दे नाम ते रोजे रखण वाले मर्द ते रोजे रखण वाली औरतां अल्लाह ताला ने 10 सिफतां बयान कीतियां ते फिर अल्लाह फरमाते ने अल्लाहु लकुम मग़फ़िरतम व अजरन अज़ीमा। 10 खूबियां दे हामल मर्द ते औरत जिन्हां दे अंदर 10 खूबियां पाईयां जांदियां ने अल्लाह ताला नवाज ते मगफरत तैयार कर दी है और नवाज ते बख्शत दे ऐलान कर दिते ने। अजरे अजीम दा कायनात दे रब ने वादा कर लिया और कुरान दी आयत ने औरत दा मुकाम बयान कर दिता है। लेकिन अफसोस आज पाकिस्तान दे अंदर मनारे पाकिस्तान ते एक वाकया पेश आया। एक औरत ने लोगों के सामने अपने आप को मशहूर करने वास्ते अपने आप को फेमस करने वास्ते अपने सब्सक्राइबर बढ़ाने वास्ते लोगों के सामने अपने आप की नुमाइश की है। खुद लोग बुला करके अपने जिस्म के बाद लोगों को दावत दी है। फिर जो जनाब लोगों के सामने ड्रामा बनया सारा कुछ होया ना जो जनाब पाकिस्तान की बेटी बना के पेश किया गया उन्होंने इस्लाम की बेटी बना के पेश किया गया। मैनू रब की कसम जेड़ी इस्लाम की बेटी है जेड़ी पाकिस्तान की बेटी है वो कट सकती है मर सकती है अपने जिस्म से किसी गैर मारन की नजर नहीं बर्दाश्त कर सकती। पाकिस्तान की बेटी इस्लाम की बेटी कट सकती है मर
سکتی ہے لیکن اپنے جسم تے غیر مارن دی نظر برداشت کر سکتی. میرے اسلام دا تے پیغام یاد ہے نا سیدہ ام خلاد رضی اللہ تعالی عنہا بیٹا شہید ہو گیا, میرے پیغمبر دی خدمت اندر حاضر ہوئیاں, جسم چھپایا ہے پردے دے اندر. صحابہ ویکھ کے کہنے لگے بی بی نو ویکھو بیٹا شہید ہو گیا تے ایڈا گہرا پردہ کیتا, ایڈا بھارا پردہ کیتا. اللہ تے نبی پاک دی صحابیہ بولی, اسلام دی بیٹی بولی, بول کر کے کہنے لگیاں میرا بیٹا شہید ہوئے میرا حیا نہیں مریا. اللہ اکبر, اللہ آج کیا ہو گیا ہے. مسلمان دی بیٹی بازار کے اندر سرو ننگی, مسلمان دی بیٹی کالج کے اندر سرو ننگی, مسلمان دی بیٹی یونیورسٹی کے اندر سرو ننگی, مسلمان دی بیٹی مینارے پاکستان دے سائے دے تلے سرو ننگی. پھر کیا جاندا جی پاکستان دی بیٹی دی عزت رسوا ہوگی. میں کہنا کوئی پاکستان دی بیٹی نہیں جڑی پردہ تے حیا نہیں اپناندی. پاکستان اس واسطے حاصل کیتا گیا سی, پاکستان کا مطلب کیا, پاکستان کا مطلب کیا, گج کے بولو پاکستان کا مطلب کیا. پاکستان بے حیائی واسطے نہیں سی حاصل کیتا گیا, تے نہ جڑے موجودہ بل بنتے پے نے انہاں واسطے پاکستان نہیں سی حاصل کیتا گیا. جی 18 سالاں دا یہودی عیسائی سکھ کلمہ نہیں پڑھ سکتا, کیسی گل ہے. یہ ریاست مدینہ بنتی پئی ہے, یہ پاکستان مدینے دی ریاست بنایا جا رہی ہے. اسی ایسے بل نو جوتے دی نوک تے رکھنے ہیں. مذمت کر دیو, کر دیو. 18 سالاں دا یہودی عیسائی سکھ کلمہ نہیں پڑھ سکتا, حضرت علی دے کلمے نو کی کہو گے. 9-10 سال دی عمر دے اندر سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھیا. 8 سال دی عمر دے اندر حضرت انس نے کلمہ پڑھیا. کئی صحابی نے جنہ دی عمر اللہ دی قسم 14-15 سال تو نیچے سی میرے پیغمبر دا کلمہ پڑھیا. ابو جہل دی گردن نو کٹن والے دو جوان بچے اللہ جڑے بلوغت تک نہیں سن پہنچے, انہاں بچیاں ابو جہل دی گردن نو کٹ کے دسیے کلمہ پڑھن واسطے عمر دی کو حد مقرر نہیں. اللہ تے نبی پاک نے تے یہودیاں دے گھر جا کے چھوٹے جے بچے نو کلمہ پڑھایا ہے. اسی پاکستان دے اندر نہیں پڑھا سکتے. ہن بل آ رہا جی 18 سال تو نیچے کو یہودی سکھ عیسائی جناب کلمہ نہیں پڑھ سکتا. تے اگر کو پڑھے گا جس مولوی دی تبلیغ تو متاثر ہوئے گا وہ گرفت دے اندر آئے گا. ہاں کیا بات ہے, کیسا دستور پیش کیتا جا رہی ہے, کیسا منشور پیش کیتا جا رہی ہے. اسی پاکستان دے اندر مسلمان اسلام دا پیغام نہیں دے سکتا غیر مسلم نو. میرے پیغمبر نے یہودیاں دے گھر کے اندر بیٹھ کے اسلام دا پیغام دیتا ہے. یاد جے بخاری دی روایت ہے میرے پیغمبر دے صحابی حضرت انس فرماندے نے یہودیاں دا بچہ میرے پیغمبر نال پیار کردا سی. کئی دنوں تو نبی پاک نو نظر نہ آیا. رحمت کائنات علیہ السلام نے پوچھا صحابہ نے کیا سونے آپ بیمار ہے, آپ فرماندے نے چلو خبر لے کے آئیے. رحمت کائنات گئے نے انہاں دے گھر دے اندر داخل ہوئے نے. نبی پاک نے ویکھیا بچہ موت و حیات دی کشمکش دے اندر ہے. آپ فرماندے نے یا غلام قل لا الہ الا اللہ, یا غلام. میرے پیغمبر نے کی کیا, یا کی گیا یا غلام. عربی دے اندر غلام تے ولد دا لفظ ادوں بولیا جاندا ہے جدوں ہلے تک بچہ بالغ نہ ہویا ہوئے, بلوغت نہ پہنچیا ہوئے. یہ مطلب ہے یہودی بچہ ہلے تک 20 سالاں دا نہیں سی ہویا, وہ بچہ 18 سالاں دا نہیں سی ہویا. اللہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قل یا غلام قل لا الہ الا اللہ, بیٹا کلمہ پڑھ لے. انہیں اپنے باپ دے چہرے وال ویکھیا تے باپ بولیا میں کہنا وا یہودی باپ کہندا ہونا ہے پترا محمد دی گل من لے, ایہو جیاں ہستیاں روز روز گھر نہیں آیا کردیاں. اتے ابل قاسم محمد پاک صلی اللہ علیہ وسلم دی بات مان لے. انہیں میرے پیغمبر دے سامنے کلمہ پڑھے, ادھر کلمے دے رب مکمل ہوئے نے, ادھر بچے دیاں ساواں مکمل ہوئیاں نے. آپ پڑھتے ہیں الحمدللہ الذی انقذہ من النار. اللہ تیرا لاکھ شکر ہے محمد دی وجہ کر کے کہ یہودی بچہ جنت دا حقدار بن گیا ہے. کیا
پیغام دینا چاہتے ہو، میرے پیغمبر دی تعلیم تے تبلیغ دا مذاق اڑانا چاہتے ہو، حالہ نبی پاک نے فرمایا ما من مولود یولد الا علی الفطرہ، ہر پیدا ہونے والا بچہ اسلام دی فطرت تے پیدا ہوندے۔ اللہ کتھے بہ کے پتہ نہیں کیڑی سوچ کم کر دیئے۔ انشاءاللہ ثم انشاءاللہ میں اپنے قائدین دی موجودگی کے اندر علل اعلان ڈنڈکے دی چوٹ دبانگے توہل کہنا چاہوں گا، ختم نبوت دا مسئلہ ہوئے گا، کوئی کمپرومائز نہیں، نموز سے صحابہ دا مسئلہ ہوئے گا، کوئی کمپرومائز نہیں، اسلام دی گل ہوئے گی، کوئی کمپرومائز نہیں، پاکستان دی گل ہوئے گی، کوئی کمپرومائز نہیں۔ ساڈا اعلان ہے، ساڈا پیغام ہے، ختم نبوت زندہ باد، نموز سے صحابہ زندہ باد، اسلام زندہ باد، پاکستان زندہ باد۔ کیوں بھی تیار ہو؟ اس مشن واسطے تیار ہو؟ اللہ اکبر۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے، اسلام نے عورت نو مقام دیتے لیکن عورت نے اپنا مقام سمجھیا نہیں سمجھیا۔ آئیے غور کرنا کیا مقام ہے عورت دا اسلام دی نظر دے اندر۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جنی عورت چار کم کر دیئے، المرات اذا صلت خمسہا وصامت شغرہا وطاعت بالہا وحافظت فرجہا، میرے پیغمبر فرماندے دی عورت چار کم کہہ دیکھیں اسلام نے کی مقام دیتا عورت نو۔ نبی پاک فرماندے دی عورت چار کم کر دیئے، 5 وقت دی نماز پڑھ دیئے، رمضان دے روزے رکھ دیئے، اپنے جسم دی حفاظت کر دیئے، کی کر دی؟ اپنے جسم دی وَالْحَافِظِينَ فُرُوجَهُمْ وَالْحَافِظَاتِ، اپنے جسم دی حفاظت کرنے والی عورتاں، اپنے جسم دی حفاظت کرنے والے مرد۔ اللہ اللہ نبی پاک فرمان جڑی عورت 5 وقت دی نماز پڑھ دی، رمضان دے روزے رکھ دیئے، اپنے جسم دی حفاظت کر دی تے اپنے خامن دی فرما برداری کر دیئے، نبی پاک فرمان دینے عورت 4 کم کر دیئے، اللہ دے واسطے جنت دے 8 دروازے کھول چھڑ دائے۔ اللہ اللہ میں قربان جان، اے جے عورت دا مقام، اگر عورت اپنے مقام نو سمجھے، جنی عورت اپنے مقام نو سمجھ دی، نبی پاک نے فرمایا 2 گروہ جہنمیاں دے گروہ جنہاں نو میں نہیں ویکھیا، انہاں دے اندر ایک گروہ عورتاں دا گروہ ہے۔ نبی پاک فرماندے نے نساء کاسیات عاریات ومیلات مائلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخل الجنہ ولا یجدن ریحہا، میرے پیغمبر فرماندے نے ایسی عورتاں جڑیاں بازاراں دے اندر نکل گیاں، ایسا لباس پہن کر کے نکل گیاں، جتھوں گزردیاں جان گیاں لوگاں نو اپنی طرف مائل کر دیاں جان گیاں، لوگاں دی طرف مائل ہوندیاں جان گیاں، جویں اج کل ٹک ٹاک بنائی جا رہی ہے، بےہودہ لباس پہن کر کے بےہودہ ویڈیو بنا کر کے، پہلے گندیاں گندیاں ویڈیو بنا کے جناب سوشل میڈیا تے بھیجیاں جاندیاں نے تے پھر لوگاں نو بلا کے اپنے جسم دی نمائش کر کے پاکستان نو بدنام کیتا جاندے۔ خدا را بادا جو اللہ تے عذاب تو ڈر جو، میرے پیغمبر نے فرمایا سی عورتاں جڑیاں اپنی طرف لوگاں نو مائل کر دیاں نے تے لوگاں دی طرف مائل ہوندیاں جاندیاں نے، جتوں گزردیاں جاندیاں نے لوگاں نو اپنی طرف متوجہ کر دیاں جاندیاں نے، فرمایا انہاں سراں تے ایویں جوڑے کیتے نے جویں اونٹ دی کوہان ہویا کر دیے۔ فرمایا سی عورتاں لا یدخلن الجنہ ولا یجدن ریحہا، ایسی عورت جنت وچ جانا تے دور دی گل ہے، جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی، جنت دی خوشبو۔ آنا نبی پاک نے فرمایا ایک حدیث دے اندر 40، ایک حدیث دے اندر 70، ایک حدیث دے اندر 100، اللہ اتنی 100 سال دی مسافت تو جنت دیاں خوشبو مان گیاں، لیکن جڑی بے پردہ تے بے حیا عورت ہے وہ جناب جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی۔ عورت اسلام والی عورت، اسلام تے عمل کرن والی عورت دا بڑا مقام ہے، تے جڑی اسلام نو سینے نہیں لگاندی، جڑی دنیا دے سامنے اپنے جسم دی نمائش کر دی، دنیا دی ذلیل ترین عورت ہے۔ اللہ کو اکبر اے ویکھنا جنہ عورتاں نے اسلام نو اپنایا، جنہ عورتاں نے حیا نو اپنایا دا مقام کتنا ہے۔ دو بیبیاں نے انہاں جناب اپنے جانوراں نو نال لے، اپنے جانوراں نو پانی پلاندیاں پیاں نے۔ میں ایک گل کرنا چاہنا وا، اللہ دی قسم اسلام والی تے حیا
والی عورت کل بھی محفوظ سی تے اج بھی محفوظ ہے، بے حیا عورت کل بھی محفوظ نہیں سی تے اج بھی محفوظ کوئی نہیں ہے۔ ویکھنا کلیاں کلیاں پہنا بڑا ہے کوئی نہیں تے ان کر کے کنویں تے اپنے جانوراں نوں لے کر کے کھڑیاں نے۔ اللہ دے قرآن نے نقشہ بیان کیتے فرمایا ولما توجہ تلقا مدین قال عسى ربی ان یهدینی سواء السبیل ولما ورد ماء مدین وجد علیہ امة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير فسقى لهما ثم تولى إلى الظل فقال ربي إني لما أنزلت إلي من خير فقير فجاءته إحداهما تمشي على ادھر اللہ دے پیغمبر حضرت موسیٰ چلتے چلتے چاہے مدین تے کنویں تے پہنچنے ویکھیا لوگ اپنے جانوراں نوں پانی پلاندے پے نے تے دو جوان بچیاں اپنے جانوراں نوں لے کر کے الگ تھلگ کھڑیاں نے۔ ایتھے ایک بات پیغام دینا چاہنا اپنے احباب نوں، ہر گھر دے اندر نکلن والی عورت آوارہ نہیں ہویا کردی، گھر دے اندروں ہر نکلن والی عورت اللہ دی قسمیں پوری نہیں ہویا کردی۔ کئی عورتاں ایسیاں نے، کئی بہناں ایسیاں نے، کئی ماواں ایسیاں نے، کئی بیٹیاں ایسیاں نے جنہاں نوں مجبوریاں نے گھروں باہر لے آندے۔ اپنی اکھاں دے اندر حیا پیدا کریا کرو، جتھے عورت نوں پردے دا حکم ہے اوتھے مرد دے بارے بھی حکم ہے۔ للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم، فرمایا سونے مومناں نوں کہہ دیو جدوں مومن عورتاں نوں ویکھیا کرو تے نظراں نیویاں کر لیا کرو، اپنے جسم دی حفاظت کریا کرو۔ معاملہ دوویں پاسوں خراب ہے، یہ عورتاں خراب ہو گئیاں نے پردہ نہیں کر دیاں تے مرداں دیاں کھانداں وی تے حیا ہو گئی ہے، بے حیائی عام ہو گئی ہے۔ اللہ کو اپنا دھیان کریا جے، توجہ کریا جے۔ اے بیبیاں اپنے جانوراں نوں لے کر کے الگ تھلگ کھڑیاں نے۔ ایک حضرت موسیٰ اللہ دے پیغمبر نے تے اللہ دے پیغمبر ظلم ویکھ کے برداشت نہیں کر سکتے، انہاں کول ریا نہ گیا۔ اے سارے لوگ اپنے جانوراں نوں پانی پلاندے پے نے تے بچیاں کیوں الگ تھلگ کھڑیاں نے؟ جا کر کے نہیں پہنو، باقی سارے لوگ اپنے جانوراں نوں پانی پلاندے پہنے تے تسی کیوں نہیں پلاندیاں؟ اے کہن لگیاں جدوں سارے لوگ اپنے جانوراں نوں پانی پلا کے چلے جاندے نے، جڑا پانی بچ جاندے اسی اپنے جانوراں نوں پلا لنیاں تے گھر چلیاں جانیاں۔ اللہ کو اللہ دے پیغمبر نے ہمدردی دے طور تے خیر خائی دے طور تے انہاں دے جانوراں نوں پانی پلا دتا ہے، یعنی کر کے بیبیاں اپنے گھر ٹر گئیاں نے۔ اج وقت تو پہلاں بیٹیاں گھر دے اندر آ گئیاں نے تے باپ کہندے نے تیو اج وقت تو پہلا گھر دے اندر آ گئیاں جے، گل کی ہے، وجہ کی ہے؟ اللہ غیرت مند باپ اپنی بیٹی دا خیال رکھدا ہے، حیا والا باپ اپنی بیٹی دا خیال رکھ دے، عزت والا باپ اپنی بیٹی دا خیال رکھ دے۔ میری بیٹی کتھے آ رہی ہے تے کتھے جا رہی ہے، میری بیٹی دا اٹھنا بیٹھنا تے چلنا تے لیٹنا کیسا ہے؟ اللہ کو اللہ دھیان کریا جے، توجہ کریا جے۔ حضرت میرے پیغمبر علیہ السلام تے اتر والا قرآن دسدا پے اینا بیبیاں کول انہاں دا باپ کہندا ہے او تیو دسونا وقت تو پہلا ماشاءاللہ خطیب میرے خطیب پاکستان حضرت حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ دی عظیم نشانی حضرت حافظ عبد الرحمن شیخ پوری حافظہ اللہ تشریف لے کے آئے۔ اہلاً سہلاً مرحبا۔ ساڑھے بھائی برادر حاجی راشد صاحب تشریف لے کے آئے، حافظ خالد محمود آزم آبادی صاحب تشریف فرما۔ اللہ تعالیٰ علماء کرام دا آنا اور تسا احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں نے تقریر سمیٹنی اور آسان ہو گئی ہے۔ حضرت خطیب پاکستان تشریف لائن توجہ کرنا، حبیب کبریا جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीना पाक ते उतरन वाला कुरान दसदा पे ध्यान करया जे तवज्जो करया जे हजरत शेख गुरी साहब दी जियारत करो ते तवज्जो मेरे वाल करो अल्लाह अल्लाह ए बीबियां घर चलियां गईयां ने ते बाप कहंदे ने बेटा क्यों जल्दी आ गईयां जे वजह की है गल की है कहण गया बाजी अज एक जवान मिल गई है उन्हें साडे जानवरां नूं पानी पिला दित्ता जिदी वजह करके असीं जल्दी आ गईयां ते जनाब ए बाप कहण गया तियो जाओ ना उस जवान नूं बुला करके ले आओ ना उन्हें साडे जानवरां नूं पानी पिलाए असीं उहनूं मजदूरी ते मेहनत देना चाहते हैं अल्लाह इन्हां दोवां बेटियां दे अंदर एक बेटी हुण घरों निकल लगी है चलण लगी है वेखना इस्लाम दा पैगाम है वेखना इस्लाम दा पैगाम औरत दा मुकाम है बेटी चली है इन्हें घरों बाहर दहलीज तो बाहर कदम रखिए अल्लाह ताला नक्शा बयान कीता फरमाया बजा अतहु एक तागुमा तमशी लस्ते गया एक हयात दिन चलदी चलदी आई हयात दी चाल चलिए अल्लाह में चाल एडी चंगी लगी है अल्लाह ने कुरान पाक दी आयतां बना के मेरे मुहम्मद पाक दे सीने ते नाज़िल कर दित्तियां ने ए कायनात दे लोकां नूं पैगाम दित्ते जेड़ी हया वाली औरत है ओदे तज़किरे कुरान दी आयतां बन जांदियां ने ते जेड़ी बेखया औरत है ओदी बेखयाई दियां दास्तानां ते किस्से बन जांदे ने आखिरी गल मुकामा मुकदी मुकामा इज्जत वाली औरत दा मुकाम इस्लाम दी नजर दे अंदर पर्दे वाली औरत दा मुकाम इस्लाम दी नजर दे अंदर हया वाली औरत दा मुकाम इस्लाम दी नजर दे अंदर अल्लाह अकबर खदर ते अता इब्ने अबी रिबा रहमतुल्लाह की ताला फरमांदे ने एक दिन बैतुल्लाह दे मताब दे अंदर खदर ते अब्दुल्लाह बिन अब्बास रजी अल्लाह ताला को नाल मेरी मुलाकात हुई है ए खदर ते अब्दुल्लाह फरमान लगे अता मैं तन्नू जनती औरत ना विखावां जी विखाओ ना किहड़ी औरत जनती औरत है फरमांदे ने एक औरत वाले इशारा कीता ऐ औरत जनती औरत है अल्लाह फरमांदे ने तुहानू किवें पता है औरत जनती औरत है फरमांदे ने एक दिन मेरे पैगंबर तशरीफ फरमा ने एक बीबी मेरे पैगंबर दी खिदमत दे अंदर हाजिर रही आ करके कहंदी सोहणिया दुआ कर दियो अल्लाह मैनू शिफा अता कर देवे नबी पाक फरमांदे ने बीबी की गल है किहड़ियां मर्ज़ां ने कहंदी सोहणिया मैनू मिर्गी दे दौरे पैंदे ने नबी पाक फरमांदे ने बीबी मैं दुआ करा अल्लाह तेनू शिफा अता कर देवे लेकिन एक पैकेज इन शेती सबर ते वाला किल जन्ना अगर इस बीमारी ते सबर करेंगी अल्लाह अजर दे बदले दे अंदर जन्नत अता कर देवेगा अल्लाह अल्लाह बीबी कहंदी सोहणिया ठीक है बीमारी मजबूर मंजूर है अल्लाह जन्नत दा नाम सुनिया ते बीमारी भुल गई मेरे पैगंबर सलाम दे कोल उठी जान लगी है ते मुड़ के आ गई है इधर वेखिया जे पूरी तकरीर समय दे अंदर नहीं आई ते कोई गल नहीं है पैगाम पल्ले बन के ले जाना इस्लाम दी नजर दे अंदर औरत दा मुकाम कितना है इस्लाम दी नजर दे अंदर औरत दा शान कितना है मेरे पैगंबर नु आ करके कहंदी सोहणिया बीमारी ते सबर कर लवांगी पर एक बात ते सबर नहीं कर सकती हुण सोच आंदी है ख्याल आंदे मिर्गी दी बीमारी एडी खतरनाक बीमारी बंदे नू पता नहीं लगदा केड़ी जगह ते डिग पैंदे केड़ी जगह ते तड़पन लग जांदे हुण मिर्गी नालों बड़ी केड़ी चीज है जिदे ते बीबी सबर नहीं कर सकती अल्लाह अकबर नबी पाक फरमांदे ने बीबी की गल कहना चाहनी है कहंदी है सोहणिया मैनू मिर्गी दा दौरा कदी बाजार के अंदर पै जांदे कदी घर के अंदर पै जांदा कदी मस्जिद के अंदर पै जांदे सोहणिया मैनू डर लगदा है कि मैनू दौरा पवे ते मेरा छतर न खुल जाए मेरा पर्दा न खुल जाए मेरे जिस्म ते किसे गैर मारम दी नजर न पै जान मैं शुरू के अंदर जड़ी गल कीती है अल्लाह दी कसम इस्लाम दी बेटी मर जांदी है पर अपने जिस्म ते गैर मारम दी नजर नहीं पैण देंदी इस्लाम दी बेटी जड़ी है हर तकलीफ बर्दाश्त कर लेंदी है पर बेहयाई ते बेपर्दगी नहीं बर्दाश्त कर सकती ओदी वजह की है अल्लाह ते कुरान दा फैसले या अय्युहन नबी कुल लिअज़वाजिका व बनातिक व निसाइल मुमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन सालिका अदना अय्यो रब्बना फला युज़ैन व कान अल्लाहु गफूरर रहीम नबी जी कह
कह दीजिए अपनिया बीवियां नू, अपनिया बेटियां नू ते मोमना दियां औरतां नू जिदों बाजारां दे अंदर निकलिया करो वड्डियां वड्डियां चादरां ले लिया करो, जिस्म नू छुपा लिया करो। युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना मिन जलाबीबिहिन्ना मिन जलाबीबिहिन्ना। ओ टिकटॉक बनाने वालियों मेरियो बहनों, ना ना जलाबीबिहिन्ना युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना। छड़ दियो इन्ना टिकटॉक नु, छड़ दियो ना वीडियो बनानियां नु। आओ कुरान पढ़ो। असी मुसलमान ते मुसलमाना ते कम टिकटॉक नहीं बनाने, मुसलमाना ते कम बेपर्दगी नहीं करनी। मैं सलाम करांगा उस न्यूज़ एंकर नु, किरण नाथ नु, जिन्हें सरेआम हिजाब पहन के लोगों के सामने बयान करके दसिए पर्दा ते हिजाब किसी चीज के अंदर रुकावट कोई नहीं। अल्लाह को अकबर। अल्लाह मेरे पैगंबर नु कहंदी सोहणिया सोहणिया मैनू डर लगदा है किते मेरा पर्दा ना खुल जाए, सदर ना खुल जाए। नबी पाक नु कहंदी सोहणिया दुआ कर दो अल्लाह मेरा सदर सलामत रखे। सियापी कहंदे ने ए औरत जब तक जिंदा रही है इनू मिर्गी दे दौरे ते पैंदे रहे ने, लेकिन अल्लाह ने दा पर्दा सलामत रखिया जे। ऐ औरतां ने जिन्हां दे बारे कुरान कहंदा वल हाफिजीना फुरूजहुम वल हाफिजात वज़ाकिरीन अल्लाह कसीरम वज़ाकिरात अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतम व अजरन अज़ीमा। अपने जिस्म की हिफाजत करने वाली औरत जिवें कल महफूज सी अज भी महफूज है। जिन्हें अपने जिस्म की हिफाजत नहीं की, जिन्हें इस्लाम के पैगाम नू नहीं मन्निया वो इस्लाम की बेटी, जिन्हें पाकिस्तान का मतलब नहीं समझे वो पाकिस्तान की बेटी, जिन्हें पाकिस्तान का मतलब समझिया, जिन्हें इस्लाम के पैगाम नू समझिया वो इस्लाम की भी बेटी है। बोलो पाकिस्तान की भी बेटी है। ते मुसलमान ते लाजम है इस्लाम ते पाकिस्तान की बेटी का हया किया जाए। अल्लाह ताला साडे घरां दे अंदर पर्दे वाला माहौल बनाए। अल्लाह साडे घरां ते अपनी रहमतां बरकतां दा नज़ूल फरमाए। कुछ फरमाइशां आईयां ने ते मेरे ख्याल हज़रत अब्दुर्रहमान साहब तशरीफ फरमा ने, उधार कर लिए फिर से इंशाअल्लाह। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। दरे मुस्तफ़ा पे जो आता है यारो वो दर दर की ठोकरें खाता नहीं है। हसनो हुसैन का नाना है वो, फातिमा तु ज़हरा का बाबा है वो। खुदा की कसम उस घराने के अलावा किसी और घराने को जी करता नहीं है। ये थे मोहतरम जनाब अहमद हसन साजिद साहिब।